ایک بندہ مسجد جو پکھے لا کے لے جاندہ سی تے حاجی بڑا نیک سی جڑا مسجد دا صدر سی نا جنہیں مسجد بنوائی سی انہیں کہنا کوئی گل نہیں وہ لا کے لے گیا میں اور لوا دینا وہ دوسرے دن پھر لا کے لے گیا حاجی نے تیسرے دن پھر پکھے اور لوا دیتے وہ پھر لا کے لے گیا بندے آگے حاجی بہتے پیسے نہیں تھے یار کی تے جنازگاہ بنوا دے تیرے کو بہتے پیسے نے جنج گھر بنوا دے جنازگاہ بنوا دے عیدگاہ بنوا دے وہ پکھے لا کے لے جاندہ تو روز لوا دینا بندہ قابو کرو بندہ پھڑو بندہ حاجی صاحب تے حاجی بڑا اللہ دا ولی سی بڑا پیارا سی سبحان اللہ حاجی کہندا ہے وہ پکھے لان تو شرم نہیں کردا تسی مینوں لوان تو روک دیو انہوں لاندیاں حیا نہیں ہوندا میں لواندیاں کیوں حیا کراں وہ برائی تو باز نہیں ہوندا میں نیکی تو باز کیوں آواں وہ چوڑا مارن تو حیا نہیں پیا کردا میں مالک کو ثواب لینے کیوں حیا کراں انہاں کہا پھر بھی حاجی بندہ قابو کریے یار روز پکھے لے انہیں سکھا کر لو بھی میرا کوئی اعتراض وہ بڑا چور بھی بڑا سیانا سی 5-7 دن پا کے آیا وے کتے قابو نہ آ جا 5-7 دن بعد آیا تے سی جناب پکھے لان واسطے تے لیکن ہویا کی 2-3 بندے مسجد دے اندر آگے ہو دے جناب وہ دی قیڈ وچ سن گویڑ لاندے سن پہ ویکھیے کیڑا مسجد دے اندر جاندہ ہے وہ گیا تے پکھے لان انہوں پتہ لگ گیا بندے مسیطے آ گئے رات دے 3:30 بجے تہجد نہیں دی نہ وضو نہ گل نہ بات نہ وضو نہ گل نہ بات تہجد نہیں دی تہجد نیند کے کھلو گیا رات دے 3:30 بجے یہ 3 بندے مسجد اندر آئے انہاں وچوں ایک کہن لگا مینوں تے یہ ہوئی لگدا جے باقی دے 2 کہن لگے چوڑا نہ مار کدی تہجد پڑھن والیاں بھی پکھے لائے عقل کار ہے چوڑا مارتے ہو تسی انج نہ کرو نا اے بالکل اے نہیں ہو جا کم کر سکتے 2 کہن لگے ایک نو نا توبہ کر خیر وہ جان چھٹ گئی چلا گیا اے بندے بھی مسیتوں نکل گئے بھی چلا گیا کر گیا جا کے صحیح طریقے نال وضو کی تھا وضو کر کے مالک اگے ڈگ پیا رو پیا آنسو بہائے اکھاں گلیاں ہو گئیاں بلیاں ٹلیاں ہو گئیاں کہندہ میں غدار سا میں مکار سا میں چور سا میں اچکا سا میں لچا سا میں لفنگا سا میں حرام کھاندہ سا کہ تو میرے جیسے گناہگار دا اتنا خیال کیتا ہے جے میں تیرا یار بن جا دلوں تہجد گزار بن جا میرے پروردگار تو کنا پیار کریں گا مالک دا یار بن گیا مالک نال پیار پہ گیا دعا کرو اللہ ساڈا پیار ساڈے اللہ نال پا دے اللہ سانو دین دا حوبدار بنا دے کہو آمین دین بڑا عظیم ہے خدا دی قسم دین بڑا عظیم ہے سنو خالق کائنات نے فرمایا وَمَن يَبْتَغِي وا قرآن میں تیرے تو صدقے جاواں وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ خالق کائنات نے فرمایا جڑا اسلام تو علاوہ اور کوئی قانون تلاش کردہ ہے اسلام تو علاوہ اور کوئی دین لبدا ہے اسلام تو علاوہ اور کوئی دستور لبدا ہے مالک نے فرمایا میں قبول نہیں کرانگا میں پسند نہیں کرانگا میں منظور نہیں کرانگا میں گوارا نہیں کرانگا آسمان تو آواز ہوندی ہے مینوں اسلام ہی پیارا ہے میں اسلام پسند کیتا ہے تسی بھی اسلام پسند کرو جڑا اسلام پسند کرے گا میں رحمان انہوں پسند کرانگا ایڈا سونا دین ہے میری سرکار بولے صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے پتہ کی فرمایا مینوں اللہ نے سب تو زیادہ غیرت والا بنایا اللہ کو پھر سننا پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا مینوں اللہ نے سب تو زیادہ غیرت والا بنایا مینوں اللہ نے سب تو زیادہ غیرت عطا فرمائیے غیرت والا بنایا جرت والا بنایا بہادر بنایا ہے سب تو زیادہ مالک نے مینوں غیرت والا بنایا ہے
میرے نالوں غیرت دے اندر کوئی وعدے تے میرا رب سبحان یار گل سنو سونے نبی اکھاں سونیاں ہاتھ سونے پیر سونے زبان سونی داڑھی سونی متھا مبارک سونا سر مبارک سونا ہاتھ مبارک سونے کردار آلہ گفتار آلہ سر دے اتے دستار آلہ میرے مصطفیٰ علیہ السلام دی محبت آلہ میرے مصطفیٰ علیہ السلام دا پیار آلہ جہاد آلہ نماز آلہ حج آلہ عمرہ آلہ زکاة آلہ میں صدقے جاواں روزہ رکھنا آلہ حلال چکھنا آلہ بینا اٹھنا آلہ آرام آلہ پیغام آلہ صدقے جاواں جلوت خلوت آلہ نام آلہ کام آلہ خاندان آلہ اور مینوں آپ ہی دسو گداں والے ہو آپ ہی دسو جیڑا بن والا اتنا آلہ ہے بنان والا کتنا آلہ ہوئے گا اور جیڑا بنن والا آمینہ دا لال اتنا سونا ہے انہوں بنان والا رب ذوالجلال کتنا سونا ہوئے گا آنکھوں ہاں سارے صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا دین ہے نا اسلام یہ بڑا عظیم مذہب ہے بڑا پیارا مذہب بڑا سچا مذہب بڑا سچا مذہب تے کہن والا بڑی پیاری گل کردہ ہے کہندہ ہے دین نبی دا اس زمانے ہو گیا وانگ سیٹی نہیں بجنی چاہیے سیٹی والا کی سلسلہ بڑی آواز آری بنائی ہے بہت زیادہ اجے تک تیرے کو آواز دی سیٹنگ نہیں سیٹیاں وائی دیاں جے بیڑا گرک کر دینے گلے دا بھی اور جلسے دا حضرات وجہ فرمانا دین نبی دا اس زمانے ہو گیا وانگ پرایا اس ملک نو ٹریا جاندہ جس ملکوں سی آیا دین نبی دا اس زمانے ہو گیا وانگ غریباں مینوں تھوڑے مومن نظری آمر صاحب نیک نصیباں دین نبی دا اس دنیا اندر روے تے کرلاوے کتھے ہووے عمر بہادر جیڑا روندے نو گل لاوے اس واسطے دوستو میں عرض کرانگا میں درخواست کرانگا میں گزارش کرانگا میں اپیل کرانگا مؤدبانہ طور تے آجو نا دین والے پاسے کیا باتاں نے دین دیا کیا باتاں نے اسلام دیا جیڑا قرآن نو سینے قرآن دا نام حدیث دا نام اسلام ہے اور دعا تو اگے نہیں بڑھنا اللہ اور اس دے رسول تو اگے نہیں بڑھنا سنو قرآن پاک رب کائنات نے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ایک باری پھر آکھو ترجمہ تو سناواں ترجمہ سن لو ترجمہ توجہ فرمائے جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی جب امت مسلمہ ساری جہاد کو جائے گی تبدیلی آئے گی جب امت مسلمہ ساری حلال کمائے گی تبدیلی آئے گی جب مولویوں کی جماعت تھوڑا کھائے گی تبدیلی آئے گی دعا کرو اللہ سانو کھان پینے بھی سونے دا طریقہ نصیب کرے آمین کہو کہندے نہیں تسی آمین کہو میں دوستو جیڑی بات تو انہوں دسنا چاہنا خدا را میں اپیل کرانگا درخواست کرانگا دین نو اپناؤ نبی علیہ السلام نے فرمایا جدو مسجد دے اندر آؤ پہلا سجا پیر رکھو تے دعا کیڑی پڑھنی ہے سنو ذرا یار
आवाज़ थोड़ी जी तेज़ कर दे यार, की करना। पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक ने तरीक़ेकार दसे। ए मैं बेटे ते नाराज़ नहीं होना अपने पुत्र ते, पता गल की है हुण जिथे अपना जाए शहबाज शरीफ उत्थे हमजा ते नहीं ना कार्ड कर सकदा, और जिथे जाए नवाज शरीफ उत्थे ओहदा पुत्र नहीं कार्ड कर सकदा, जिथे जाए इमरान खान ओहदा मुंडा नहीं कार्ड कर सकदा। ये शगिरद आ गया उस्ताद नूं घर छड्ड आया, शगिरद ही हुंदे ने। इस वास्ते मैं ज़्यादा इम्तिहान ही तुहानूं नहीं पाना चाहता। इधर तवज्जो फरमाया जे जरा। मस्जिद चाओ पहला सज्जा पैर इत्थे रहिंदा, उच्ची बोलो मस्जिद चाओ पहला, बोलो बोलो मस्जिद चाओ पहला सज्जा पैर रखना है। ते दुआ केड़ी पढ़नी है सुनो, बिस्मिल्लाह बिस्मिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह अल्लाहुम्मा अफ्तह ली अबवाब रहमतिका। ऐ अल्लाह मेरे वास्ते रहमत दे दरवाजे खोल दे सारियां। बिस्मिल्लाह अल्लाह दा नाम लैके, वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह दरूद व सलाम नबी अलैहिस्सलाम दी ज़ात ते। या अल्लाह मेरे वास्ते रहमत दे दरवाजे खोल दे। ते जदों मस्जिद दे विचों जाना है उदों बिस्मिल्लाह वस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह अल्लाहुम्मा अफ्तह ली अल्लाहुम्मा इन्नी अस्अलुका मिन फज़लिका व रहमतिका। उदों भी जाना जदों खब्बा पैर रखना है, जदों आना है उदों सज्जा पैर रखना है, ताकि आना भी मुबारक हो जाए जाना भी मुबारक हो जाए। और नबी अलैहिस्सलाम दे तरीके नू अपनाओ दुनिया ते। जो बंदा आंदा है ना अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दा जो तरीका बंदा अपनांदा है, आना जाना रहना मुबारक रब बना देंदा है। और कुरान पाक मालिक ने ऐलान फरमाया, अफहसिबतुम अन्नमा खलकनाकुम अबसम व अन्नकुम इलैना ला तुरजाऊन फतालल्लाहुल मलिकुल हक ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल करीम व मन यदउ मअल्लाहि इलाहन आखर ला बुरहान लहू बि फइन्नमा हिसाबुहु इंदा रब्बी इन्नहु ला युफ्लिहुल काफिरून वकुर रब्बिगफिर वरहम व अंत खैरुर राहिमीन। मैं सदके जावा आना भी मुबारक हो जाए जाना भी, जो दीन के मुताबिक रवांगे ना आना जाना मुबारक हो जाए। अल्लाह वाला बड़ी प्यारी बात करदा, कहंदा बंदे आ तू अपनी औकात नू पछाण लै, बंदे आ तू अपनी औकात नू पछाण लै। कबर वाली उस काली रात नू पछाण लै, जिन्ना नाल टुर दसैं तू हिक तन के कबरां नू लै चले, तेनू जांजी बन के उठ जरा लाड़िया बरात नू पछाण लै। उठ जरा लाड़िया बरात नू पछाण लै, कबर वाली उस काली रात नू पछाण